جنہاں دے گھر اپنے آن تے رہن کہنا دیتا سوکھیاں ٹوریاں علی دیاں دھیاں نانے دا وسطہ شہر چھوڑ کے بہوں اوکھے سفران میں تے ہی آدھا رہا جو معاملہ تے سیدزادیاں سوار نہیں ہوئیاں بلکہ سیدزادیاں دے جنازے سوار ہوئے آؤ لازے دلازہ انہا مسافر انو لویے انہا غریب انو لویے جنہ دیاں لاشاں تے اپنی آن پر رون کہنا دیتا جنہ دیاں لاشاں تے اپنی آن رون کہنا دیتا بچ گیا الہ الہ رل گئے نبین تے برا بابا میرا کچھ بھی نہیں رہا بچ گیا الہ الہ رل گئے نبین تے برا سید ہو کے مجلس تیرے چاہے جدہ گھر واپس والے بجے نا آنکھ سکی جائے کہ زمانی پتہ کہنے سے بھی آخری ہوئے کیا سوچ بابا میرا کچھ بھی نہیں رہا بچ گیا الہ الہ رل گئے نبین تے برا بابا میرا کچھ بھی نہیں رہا بچ گیا الہ الہ جدہ کہلے چھڑ گئی ہے ایسے 2-5 منٹ بس بابا میرا کچھ بھی نہیں رہا پردہ پیا چھٹی قائد شریف قبیلے دی تے باؤں مدعا تے طویل دے بادے او بیٹھا وال گرن دئی آئے وہ جیندے حکومت ود پوے تھا تیری آنکھیں جہاں نہیں آئی تو سمجھے نہیں میں لفظ تبدیل کر کے پیادا چھٹی قائد اکبر دیاں وہ پھوپیاں دی تے باؤں مدات طویل دے بادے او بیٹا وال گرن دئی آئے وہ جیندے حکومت ود پوے تھا عالمی کہیں بندے بے غوری کی تھی لفظ اور تبدیل کرنا توڑے عبادت دے اضافے دی خاطر چھٹی کائے دیا رش دیا وس دیا دی تے باؤں مدات طویل دے بادے او بیٹا وال گرن دئی آئے وہ جیندے حکومت ود پاوے تھا چوکھے بچ گئے آئے تے کائنات دے وچوں ہے وہ پہلا قیدی تے پیوں باقر دا سجا دے او بیٹھا وال پوچھ دئی آئے وہ حاکم کو ساکو کیوں کی تیار دے ادرات ویلا بدماش ظالم دے صفائی آئیں ایک یا دن سجاد حاکم دربار یاد کی تئی او مکانیوں اللہ جانے مجبوری کیڑی آئی پیو ٹریاں پتر کو نال ٹرنا پوندا میرے تے سوال کرو سیدزادہ پتر کو نال کیوں ٹرنا پوندا میں کو قبر حسین دی قسم رسی کائی گل دو آئے رسی کائی گل دو آئے مکانیوں میرے امام ٹرین جدہ میرے امام ٹرین کڑی نال جو کڑی لگیے جڑے ادب دی ذاکری سن کے رومن دیا دیو کڑی نال جو کڑی لگیے کڑی دی آواز میری موزمہ سین دے کن دے پئیے عقل مار کے دیئے سجاد رات اس ویلے کن تیارے سیدی آواز آنی اماں میں پیشی دوینا بی بی آلی سجاد رات اس ویلے تا پیشی سیدی آواز آنی اماں بے وارث جو ہاں
اما بے وارسانیاں پیشیاں نہ ٹائم کوئی نہیں ہوتا بس بھائی مکانیوں ٹرن لگن میرے امام بی بی دی آواز آنی ہے سجاد تو وینا پہ دشمن دے دربارے سجاد میں وعدہ پہ کریں دیا جے تائیں واپس نہ ول سے میں تھیں کھڑی رہ ویسا تر پہ میرے امام اس کمینے دے دربار چاہیں اس کمینے میرے امام کو آندہ ڈٹھائیں جدہ میرے امام کو آندہ ڈٹھا اس کمینے میرے امام کو کرسی پیش کی دیئے اور مکانیوں جدہ کرسی پیش کی دیئے کمینہ ڈے کیا دے سجاد آ کرسی دبا او شام دا تھکایا مہاری آ کرسی دبا میرے امام ظالم دے پاسے ڈٹھائے بل کرسی دے پاسے ڈٹھائے او مکانیوں ود ظالم دے پاسے ڈٹھائے بل کرسی دے پاسے ڈٹھائے مظلوم امام دی رات ود پئیے کمینے دے پاسے ڈے کیا دے تے کو شرم نہیں آدھی آئین جس جگہ تے میں کو کرسیاں دے دے گئیاں اوہ تھکئی گھنٹے او پابند تھی کہ مینیاں پھپیاں کھڑیاں رہیاں سیدہ دے ہاتھ بن کے میں کو آئے وہ بھیڑیا دی آئی تے سجاد میں بوں تھک پہیاں میں کو گھوڑی